جاندی وری بہنوں دے سر پہ ہاتھ رکھے آؤ فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنائی سیدہ زینب بھی رون لگ پئیاں بی بی شہر بانو بھی رون لگ پئیاں حضرت ام ربا بھی رون رہیاں حضرت ام لیلہ بھی رون دیاں فرمایا اجے رووانا اجے رون دے بڑے بہلے آنے میں فرمایا میری سواری خالی آنی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے وہ دوں رو لے آ جائیں فرمایا جب خیمے میں اگر لگ جان گیا وہ دوں رو لے آ جائیں جب زین العابدین زنجیرہ پائیاں جان گیا وہ دوں رو لے آ جائیں فرمایا جب سر میں سے دیا نوکنا پہ چڑھنے ہیں وہ دوں رو لے آ جائیں میرے امام خیمے جو نکلن لگے خیمے کے اندر کوہراؤں مچ گیا شہر بانو اکبر دی لاؤں سے لے گیا فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے سیدہ شہر بانو رون دیا فرما دیا بے زین العابدین پترا اٹھ بابا ٹر چلے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محرم الحرام دا ماہ مکرم اور 10 محرم الحرام شب عاشور اور یوم عاشور بالکل قریب ہے علم اسلام دے اندر امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دیا اکھاں دا نور اور حضور دے ویڑے دا رونق اور میرے نبی دے دل دا قرار
حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام اور آپ دے رفقا اور شہداء کرب و بلا دی یاد دے اندر گلی گلی کریا کریا ہر ویڑے دے اندر رسول عربی دے نواسے نو ارمغان نیاز پیش کرنے واسطے، خراج عقیدت پیش کرنے واسطے، اسلام دی خدمات ہوتے انہوں سلام محبت پیش کرنے واسطے اپنے اپنے روپ دے اندر سارے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے نام پاک دی محافل سجا رہے نے، سبیلان لگا رہے نے، ختم پاک دا اہتمام کیتا جا رہا، محفلان دا عرس مبارک دا اہتمام کیتا جا رہا۔ اسی جتنا مرضی اہتمام و انسرام کر لیے، اسی حسین دے پتر اصغر دے خون دے قطرے دا بدلہ بھی ادا نہیں کر سکتے۔ صابرین دے امام نے کرب و بلا دے اندر اپنی قربانی اور اپنے بچیاں دی قربانی، اپنے بھائیاں دی، اپنے بتیجے تے بھانجیاں دی اور اپنے رفقا دی قربانیاں پیش کر کے قیامت تک آن والے یزیدہ نو دست دیتا کہ یزید لکھاں بھی ہون، حسین ایک کوئی بڑا ہوتا ہے۔ یزید نو اور یزیدی طبقے نو امام علی مقام نے ایک پیغام دے دیتا کہ ظلم آخر ظلم ہوتا ہے، مٹ جاندہ ہے۔ رب نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ ان اللہ مع صابرین، رب صبر والے دے نال ہے۔ یہ دا مطلب ہے کہ صبر حسین نے کیتا، رب حسین دے نال ہے۔ جتنے 10 بندے ہون انہوں مان ہوندہ ہے کہ میرا 10 بندے نے میں ڈیل کوئی نہیں، تو جتنا رب ہوئے پھر او دے حوصلے، او دے عظم، او دے مصمم ارادے نو اسی لکھاں تے کروڑاں تے بے شمار سلام کریے۔ جس حسین علی مقام نے کربلا دے میدان دے اندر قربانیاں دے کہ میرے اور تواڈے تک دین پہنچا دیتا، ورنہ یزید چاہتا سی کہ میں اسلام دا غلیہ بگاڑ کے رکھ دے ماں میرے اور تہاڈے تک اگر یزید ذریعے اسلام پہنچ داتی کوئی اور ہونا سی، پر ساڑھے ذریعے اسلام او پہنچیا جڑا حسین دے نانے دے ویڑے اتریا سی۔ تو اسلام اس ویڑے دے اندر اتریا تو اس اسلام دی راکھی بھی اس ویڑے دے شہزادے نے کی تھی۔ قرآن مجید اندر اللہ نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، فرمایا کہ نیکی اور تقوی دے کمہ چک دوسرے نہ تعاون کریا کرو، وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، اور فرمایا برائی تے گناہ دے کمہ چک دوسرے نہ تعاون نہ کریا کرو۔ یزید سراسر جور و جفا سے آپ نے مدینہ یزید نے پیغام پہلا یہ بھیجیا کہ حسین یا تے میری بیعت قبول کر، میری خلافت نو تسلیم کر، تے یا قربانی لے تیار ہو جا۔ امام علی مقام نے فرمایا مدینہ تے چھڑ سکنا پر اسلام دے باغی دے ہتھا تے بیعت نہیں کر سکتا، کہ کائنات اچھ قیامت تک لوگوں نے بیعت محمد دے پتر کو سکھنی ہے۔ لوگوں نے پتہ چلے جائے کہ کسے فاجر، کسے فاسق اسلام دی حدہ نو پامال کرنے والے دے حدہ چاہت دے کہ بیعت نہیں کرنی، ووٹ نہیں دینا۔ امام علی مقام نے ووٹ اور بیعت دا ایک معیار مقرر کیتا، فرمایا میں وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ بھی عمل کرنے والا تے وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ تے بھی عمل کرنے والا۔ مدینہ چھڑیا، مکہ چھڑیا، کربلا ڈیرے لگے، قربانیاں دے دیتیاں تے آخری پیغام شمر تے ابن سعد دے ذریعے امام حسین نو پھر کربلا پوچھا گیا کہ حسین ہن کی ارادہ ہے؟ آپ نے ارشاد فرمایا سوال کیے، کہہ لگے کہ سوال اوہی ہے جڑا مدینے سی کہ یزید دی بیعت کر لے۔ فرمایا جے سوال مدینے والا ہے تے جواب بھی مدینے والا ہی ہے، جواب بھی مدینے والا ہی ہے۔ سارا کچھ قربان کیتا مگر موقف نہیں بدلیا۔ امام حسین اپنے موقف تے ڈٹ گئے، سب کچھ قربان کیتا
تو فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اور جنہوں نے کہہ دیتا کہ ساڈا رب اللہ ہے پھر وہ استقامت اختیار کر گئے، تتنزل علیہم الملائکہ، اللہ فرماندا انہاں تے میرے فرشتے نازل ہوں گے، اللہ تخافوا علیہم، فرمایا نہ انہوں کو خوف ہے تے نہ انہوں کو غم ہے، اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون، اللہ نے فرمایا انہوں نے نہ کوئی خوف نہ کوئی غم، اکبر دی لاش بھی سامنے میں، اصغر دی لاش گودی وچ، قاسم دے ٹکڑے سامنے نے، عباس دے بازو بکھرے نے، سکینہ بھی روندی ہے، اپنی بہناں دے خیمے تے انہاں دا قید خانہ بھی یاد ہے، پر موقف تے قائم نے، کیوں؟ اللہ تخافوا ولا تحزنوا، رب نے قرآن جو فرما دیتا جنہ دی یاری میرے نہ لگ جے، نہ کوئی خوف نہ کوئی غم، سر نیدے دی نوک تے چڑھے تے چہرہ مطمئن نے، ایک غم آجے تے انسان رولا پا دیندے، شور مچا دیندے، اپنے یار بیلی 10 بندے نے دستا کہ یار میں نے فلا غم لگ گئے، اتھے کیڑا غم نہیں، 10 دن مدینے عمرہ کرنے والا گزارا ہوئے تو کل مدینہ چھڑیا نہیں جاندہ، ٹردیاں واپسی تو دیاں چیخاں نکل جاندیاں نے، تے مدینہ چھڑن دا کو غم تھوڑا سی جنہیں 56 سال مدینے گزارے ہوں، انہیں کیویں مدینہ چھڑیا؟ ایک حسین کو لو پوچھے، مدینہ چھڑن دا غم بھی ہے، پردیسہ وچ آ کے تے ریگستان وچ بغیر بھوک تے پیاس دے اور پانی دے بغیر بیٹھے نے، پتراں دا غم بھی سامنے میں، دھیاں دا غم بھی سامنے میں، اپنے بھائی عباس ورگے ویر دا غم بھی سامنے میں، تے قاسم ورگے بتیجے تے اونو محمد ورگے بھانجیاں دا غم بھی ہے، پر ایسا مطمئن، کوئی شکایت نہیں، کوئی شکوا نہیں، گرامی قدر حضرات انہیں ٹویشن محمد تو پڑھی سی، امتحان آندے گئے تو فرسٹ ڈویژن جو پاس ہوندہ گیا، اجازت ہوئے تو پڑھیے قرآن، تھوڑا ہو روچی بولو سبحان اللہ، امام حسین و خراج عقیدت پیش کریے، اپنا تناد دا ہاتھ چکو، یعنی اونچی سبحان اللہ فرماؤ کہ آواز کربلا تو ہو کہ مدینے جاوے، اللہ نے رجاء فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، اللہ نے رجاء فرمایا نیکی تے تقوی دے کماں دے اندر ایک دوسرے نہ تعاون کرے آج، فرمایا برائی دے کماں وچ گناہوں دے کماں تے تعاون نہ کرے آج، امام حسین کربلا دے میدان چ ڈیرے لا لے، مدینہ چھڑ کے کربلا دے ریگستان چ آ گئے، پتراں دیاں قربانیاں تے دے دتیاں، نیدے دی نوک تے بھی چڑھ گئے، پر قرآن دے اصولاں نوں نہیں چھڑے آؤ، کیونکہ انہاں محمد عربی تو قرآن پڑھے آؤ، انہوں نے سیدہ زہرا پاک تو قرآن پڑھے آؤ، اللہ نے رجاء فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون، اچھا بولو جڑا بیلی نعرہ لگایا تو تساں جواب دیتا نا آج حسینیت 15 صدیاں گزر گئیاں، او دا ایک پتر پیاسا ایک بیٹی پیاسی،
سارا خاندان پیاسا، پر حسین علی مقام نے آکھیا پترو تے دیو دو چار دن پیاسے رہ لو، قیامت تک میرے نانے دی امت توڑے نام دیاں سبیلہ لگا دی روے، دو تین دن پکھے رہ لو، بیکھو قیامت تک توڑے نام دے لنگر تقسیم ہوں گے۔ اپنے موقف تے ڈٹے رہا جے، پھر ویکھا جے قیامت تک حسین زندہ باد تو یزید مردہ آباد ہے۔ میری ملت دے نوجوانوں، کربلا دے میدانوں اگر کسی تجزیاتی نظریے نہ دیکھیا جاوے تے ویکھن چ انج لگدا جویں وقتی طور تے حسین ہار گئے، معاذ اللہ تے یزید جت گیا وقتی طور تے۔ پر جڑا 15-14 صدیاں دے بعد جڑا نعرہ پہ لگدا نا گلی گلی حسین زندہ باد ہے تے یزید مردہ باد ہے، یہ نعرہ بھی پہ دسدا ہے کہ حسین جت گیا، یزید ہار گیا، یزید ہار گیا، حسین جت گیا۔ اللہ نے قرآن سے فرمایا کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ۔ اللہ نے فرمایا کدے کدے تعداد وچ تھوڑے جڑے ہوندے نا، او جڑے قلیل ہوندے نے، او تعداد وچ جڑے زیادہ ہوندے نا، اے تھوڑے والے زیادہ والے تے غالب آ جاندے نے۔ ادھر 86 سن، ادھر ہزاراں سن، ادھر 72 شہید ہوئے، ادھر ظاہری طور پر نقصان نہیں ہویا، مگر قرآن نے کی فرمایا، فرمایا کدے کدے تھوڑے بہت ہوتے غالب آ جاندے نے، اللہ دے حکم دے نال بدر بھی گواہ تے کربلا بھی گواہ، تھوڑے بہت ہوتے غالب آ جاندے نے۔ آؤ امام علی مقام دی بارگاہ اپنا اپنا خراج عقیدت پیش کریے، مل کے سارے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا۔ چھوٹا جا جملہ کہنے لگا، ساری زندگی یاد رکھے ہو جڑا حسینی نہ ہوئے وہ یزیدی ہوندہ ہے۔ فیصلہ آج ہی ہو جانا ہے حسینی کون ہے تے یزیدی کون ہے، اسی تے سارے حسینی آنا بھائی، ہون تے مرشد دا ذکر ہو رہے ہیں تے کیوں نہ کریے رل کے ہاتھ چوکے نہ مل کے سارے نہ کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا، جدو میں کہاں تارا حسینی بندہ نعرہ مار کے آکھے حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا، پھر آکھے جے تارا، سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا، تارا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، ہر دور میں حسین ضرورت وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا، بولے جڑا حسینی ہمارا حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا ہمارا، ساڈا یزید کچھ نہیں لگدا، ہمارا حسین ہے، اسی یزید کچھ نہیں لگدے، ہمارا حسین ہے، اے ہمارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا، تارا حسین ہے، ہر سنی دی اکھ دا تارا حسین ہے۔ میری ملت دے نوجوانوں کربلا دا میدان ہے، نبی تے موڑیاں تے کھیڑن والا ہے، 9 تے 10 محرم دی درمیانی رات ہے، میرے امام دا خیمہ ہے، خیمے دے اندر سارے بلا کے نا تے میرے امام نے ایک خطبہ ارشاد فرمایا، حامد علی میرے بلے آواز بلند،
امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا 9 اور 10 محرم دی رات خیمے دے اندر ارشاد فرمایا کہ یزید دی دشمنی میرے نال تو آڈا او دے نال کوئی ظاہری طور تے میرے تو علاوہ کوئی اختلاف نہیں. آپ نے ارشاد فرمایا کہ میں تہانوں سارے نو اجازت دینا کہ چلے جاؤ. پتہ نہیں یزید نے صبح کی کرنا ہے مگر آپ نے فرمایا کہ تسی انج کرو چلے جاؤ. میں تے میرے پتر قربان ہون لئی تیار ہاں, میرے ویر قربان ہون لئی تیار ہے, پر تسی جاؤ کیوں اپنے بچے یتیم کرنے. فرمایا میں تہانوں سارے نو تسلی دینا کہ قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا. کوئی نہیں اٹھیا. امام علی مقام نے فرمایا عباس ذرا چراغ بجھا دے. چراغ بجھ گیا تے اندھیرا ہو گیا تے آپ نے فرمایا جڑا میرے سامنے نہیں جانا چاہتا وہ اندھیرے چ چلا جائے. آپ نے فرمایا اندھیرے چ مینوں ظاہری طور تے پتہ نہیں لگنا کون اٹھ کے گیا ہے. فرمایا چلے جاؤ, میں اجازت دینا اپنے اپنے گھر چلے جاؤ. تھوڑ دیر دے بعد جب امام علی مقام نے فرمایا عباس چراغ جلا دے. عباس علمدار نے چراغ جلایا تو میرے امام نے دیکھا کوئی ایک بھی نہیں گیا. بولیا جی سبحان اللہ. انہاں وفاداران دی وفات بولو سبحان اللہ. فرمایا جاندے نہیں, عرض کیتی سونے آپ وہ بلبل ہی کہا جڑا پھل ہوئے تے آوے ہی نہ تے سونے جڑا چراغ جلدے نو چھڑ کے چلا جائے او پروانہ نہیں ہوندا. تے عرض کیتی سونیا حسین ورگا معشوق سامنے ہوئے تے عاشق اٹھ کے چلا جاوے وہ عاشق نہیں ہوندا. عرض کیتی سونیا میں نہیں جانا, کسے بھی آکھا حضور اسا نہیں جانا. پر غور کریا جے میرے جملے تے میرے امام نے فرمایا سی عباس چراغ بجھا دے تے بعد فرمایا عباس چراغ جلا دے, کیونکہ امام نو پتہ سی سارے ٹر گئے ہون میرا عباس تے بیٹھا ہی ہوئے گا. وہ دی وفات اتنا مان سی. فرمایا عباس چراغ جلا دے, اندھیرے جو سارے بھی ٹر جان میرا ویر عباس تے بیٹھا ہی ہوئے گا. اتھے ایسے ایسے وفادار سن یہ یوسف علیہ السلام دے بھائیاں بل بکھئے تے زمانے چ مشہور ہو جانا سی کہ پراواں نے پران کھوچ سٹ دیتا. لوگاں دا پراواں دی محبت تو مان اٹھ جانے سن. میری ملت دے نوجوانوں پر جدو مصر وال ویکھیے تے یوسف دے پراواں نے کھوچ سٹیا, پر جدو کربلا وال ویکھیے تے حسین دے پراواں نے بازو کٹا دیتے. پتہ لگیا مصر وال ویکھیے تے ویر ویران دے ویری ہوندے تے کربلا وال ویکھیے تے ویر ویران دیاں باواں. کربلا چ ویران نے ویران دے مان ہی رکھ لے, کدھر لوگاں دے مان ہی نہ ٹوٹ جاون. ایسی وفا کربلا چ نظر آندی ہے. میری ملت دے نوجوانوں 9 تے 10 محرم دی رات پیاس لباں تے وے میرے امام اپنی تلوار مبارک آپ خیمے دے باہر بیٹھ کے نہ تے صاف کر دے نے تے عربی دے شعر پہ پڑھ دے نے تے عربی دے شعر وچ فرما رہے جا نہیں دنیا جا میں تینوں چھڑ کے چلیاں تو کدے کسے نال وفا نہیں کیتی. جن نے تیرے نال یاری لگائی او دے نال ہی دھوکا کیتا ہی. فرمایا جا نہیں دنیا میں تینوں چھڑ کے ٹر چلے آ. اچانک میرے امام نے لگیا کہ جی میں ٹھنڈی جی مدینہ دی ہوا آئی ہے. میرے امام نے مڑ کے دیکھیا تے اے ہوا حضرت بی بی زینب اپنے دوپٹے دے نال ویر نو پی دے دی ہے. آ کے بہن نے ویر دے کندھے تے ہاتھ رکھیا تے فرمایا کیوں ایڈے دکھی شعر پہ پڑھنا ہے, کیوں ایڈا دکھی ہے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اٹھ کے اپنی بہن نو سینے نہ لایا. اس طرح کر کے جدو تلوار دے نال آپ نے دستے دے نال ٹیک لگائی تے اونگ آئی. بہن پوچھ دیئے تینوں امی دی قسم انہوں سچی دسی کی ہویا. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے میری اکھ لگی تے نانا نظری آئے نے. میں نے انج لگا جی میں نانا جان دی گودی چ چھوٹا گیا بچہ تے نانا محبت تے پیار کر رہے تے نالے فرما دے پترا سویرے ذرا صبر کرنا ہے. او جڑیاں بشارتاں میں 50 سال پہلے دیندا رہیا پترا انہاں بشارتاں دے سچ ہوندا ویلا آ گئے. سویرے صبر کرنی جدو اکبر دی لاش چکنی پوے تے جدھر جاویں سویرے ان اللہ مع صابرین دے ورد کردا جاویں. 9 محرم دی رات گزر رہی میرے امام ایک خیمے چ جا رہے ادھر بھی
قرآن دی تلاوت ادھر بھی نفل ادھر بھی تلاوت ادھر بھی نفل چھوٹے چھوٹے بچوں نو قریب بٹھا کے شہزادہ علی اکبر قرآن دی تلاوت سنا رہے اور میں تو تساں قاری صاحب کو قرآن پڑھیا انہیں تے فاطمہ کو قرآن پڑھیا سی اس ماں کو قرآن پڑھیا جنہیں محمد تو قرآن پڑھیا سی انہیں تے قرآن دیا تلاوتہ دیا کیا باتا پانی مک گیا انہیں دے خیمے جو کھانا مک گیا پر نہ تلاوت مک دیئے تے نہ نماز مک دیئے نمازی جہاں چ بڑے آئے پر انج دا نمازی کون ہے وہ ساری دنیا دے دکھ آگے پر نماز نہیں جا رہی نماز نہیں جا رہی سجدہ نہیں جا رہا تلاوت نہیں جا رہی امام نے ویکھیا سارے اپنے اپنے خیمے تے تلاوت قرآن پہ کر دینے آپ نے ویکھیا سارے نماز پہ پڑھ دینے تہجد دی نماز دا ویلا میرے امام نے فرمایا اکبر بیٹا تو میری فوج دا سپاہ سالار ہیں جا پتر ذرا میدان جہاد دا جائزہ لے کے آ اکبر گئے آ کے روندے جپھا مار کے چیخا مار کے روئے فرمایا کیوں رونا ہے عرض کی بابا میں دیکھ کے آیا کربلا دے تپ دے میدان کہ ایک عورت مائی چٹے رنگ دی چادر لے کے کربلا دی ریت صاف کر دیئے نالے تنکے چک دیئے نالے روڑ چک دیئے نالے رو دیئے میں پوچھے مائی جی کون ہو مائی جی کون ہو تے مائی رو دیئے جواب نہیں دیں دی امام حسین نے پتروں سینے لایا فرمایا پترہ مائی کون ہے میں دساں عرض کی بابا کون ہے فرمایا تیری دادی زہرا آئی ہے تیری دادی تے میری امی فاطمہ آئیاں حضور یہ دادی جان کے در آئیاں فرمایا جدو مدینہ ٹریا سا تے ماں دی قبر تے آخری حاضری دیتی تے میری اکھ لگی کہ میں خواب جو ویکھیا میں امی دی گودے چ لیٹیا تے امی فرما رہی سن پترا صبر کریں جدو کربلا چ تیری لاش ڈگنی ہے نا تے پتر میں ویکھاں گی تے ادو پتر تڑپاں گی پر میرے پترا یاد رکھی جدو سواری تو زمین تے آویں گا تھلے فاطمہ دی جوڑی ہوے گی فرمایا میری امی روڑ چکن آئیے کہ جد سویرے میرے پترے میرے پترہ نے زخمی ہو کے گرنا ہے تو کوئی روڑا میرے پتر دے زخمہ وچنا چوب جاوے کوئی ماما ہی ہوں دیا نے میری ملت دے نوجوانوں فجر طلوع ہوئی 10 محرم دی خونی فجر طلوع ہوئی ان میں کیڑا رنگ دیوان دشتے بلا کو عرش کا مینا بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا اور ذرے کو نجف کا مدینہ بنا دیا تو نے حسین مرنے کو مدینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوانوں اکبر دی لاش بھی چکے لے آئے ابا آدھے کبادو ایتھے ملے آئے کوتھے ملے آؤ انہوں محمدیاں لاشاں بھی چکی آؤ قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی آؤ نوجوانوں اور بھی شہید ہوں گے وہاں بن عبداللہ قلبی بھی چلے گئے بچپن دا یار حبیب ابن مظاہر بھی گیا نوجوانوں پتر بھی دیتے بانجے بھی دیتے جدو امام حسین کی اپنی باری آئی میرے امام نے نانے دی دستار رکھی سیدہ زینب فرما دیا ویران یہ کیڑی دستار ہے فرمایا باجیوں دستار کیڑی پن کے نانا میرا آج کرن گیا سی آپ نے جڑے ویلے جبا پہنے آؤ عرض کی تھی ویرا جبا کیڑا آئی فرمایا جبا بے جڑا ویر حسن پہنے کے گئے آپ نے اپنی کمر سے پٹکا بدے آؤ عرض کی تھی پٹکا کیڑا آئی فرمایا امیر حمزہ سید الشہداء آئی تنور کیڑی آؤ فرمایا بابا مولا علی دی ذوالفقار ہیں نوجوانوں امام ایڈے سونے لگ رہے پہنے بے کے کہن لگی ویراؤ آج دولا پہ لگنا ہے امام دیاں کچھے تھرو آ گئے متھا چمے کے فرما دیاں نے پترہ ماری نہیں رویا اپنی باری کیوں رویا ہے تیرے امام نے بہنوں سینے لایا فرمایا اکبر نو میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدوں میری باری آئی ہے فرمایا میں نو ٹورن والا ہی کوئی نہیں میری کنڈے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس باز دے رونا کہ جد میرا
आज तीनों होई जिबरील बुराक या जद अली वल पर चले नबी पाक ने आप चढ़ा या आज कोई नहीं पता पकड़न वाला जदों वार हुसैन दा आया फिर खैमिया विचों निकली ज़ैनब उस बुरका मुँह से पाया पकड़ रकाब घोड़े दी आँखें ले चढ़ अमड़ी दिया जाया उस दिया जमातां तू सदके जावां किने मदीने तू करबला तक करबला तो मुल्क शाम तक मुल्क शाम के कैद खानिया तो मदीना तैयबा तक वीर दा साथ नहीं छड़िया ओ बहना दे ते वीरां दे नाल ज़मीनां दे मुकदमे नहीं मुकदे उस बहन तू सदके जावां जिन्हें पुत्र अपने वीर तो कुर्बान कीते ते मत्था चुम के आख्या वीरा तू ते पुत्र दीन तू वारे ने मैं पुत्र वीर तू वारे उस बहन दे हौसले तू सदके जावां और तो जिथे बहन करदियां ने ज़ैनब उथे सजदे पे करदी आई उस सैयदा ज़ैनब दी अज़मत नूं सलाम कराओ इमाम ने जांदी वारी बहन दे सिर पे हाथ रखे आओ फरमाया बोलिया चलिया माफ करया जे ज़ैनब तेरा वीर टुर चले आओ अपने पर्दे दा ख्याल रखना ही सैयदा ज़ैनब भी रोन लग पईयां बीबी शहरबानो भी रोन लग पईयां हजरत उम्मे रुबा भी रो रहीयां हजरत उम्मे लैला भी रोंदियां ने फरमाया अजे रोवो ना अजे रोन दे बड़े वेले आने ने फरमाया मेरी सवारी खाली आनी है सकीना बाबा बाबा कह के रोना है उदों रोले आ जाए फरमाया जदों खैमे में अगर लग जाणगियां उदों रोले आ जाए जदों ज़ैनुल आबिदीन ज़ंजीरां पाईयां जाणगियां उदों रोले आ जाए फरमाया जदों सिर नेज़े दियां नोकां ते चढ़ने ने उदों रोले आ जाए मेरे इमाम खैमे चों निकलन लगे खैमे दे अंदर कोहराम मच गया शहरबानो अकबर दी लाश ते लेट गईयां फरमा दियां अकबर उठ बाबा टुर चले सैयदा शहरबानो रोंदियां ने फरमा दियां वे ज़ैनुल आबिदीन पुत्रा उठ बाबा टुर चले ज़ैनब रो के फरमा दियां ने मेरे पुत्रो उठो ते मामो टुर चले जे मामो नु जांदियां रोक लो हजरत उम्मे फरवा फरमा दियां ने वे कासिम पुत्रा उठ चाचू जा रहे नी उठ चाचू नु रोक ले नौजवानों इंज लगे आओ हुसैन काफले वालों की जा रहे हैं जिवें जिस्म से रूह निकल के जा रही जिवें फुल्लां दी खुशबुआं निकल के जा रही हो इमाम अली मुकाम खैमे चों निकलन लगे मुड़ के फरमाया मेरा आखिरी सलाम है औलादा वाले हो कम्मा ते जांदे हो सवेरे बच्चे ते बच्चियां पुछदे ने बाबा किथे चले हो तुसी कहंदे हो मैं काम ते चलिया ते धियां पुछदियां अबू कदों आओगे बाबा कदों आओगे जदों हुसैन खैमे चों निकले खैमे वालियां भी पुछदे होवेगा लाजपाला कदों आओगे मेरी मिल्लत नौजवानों चीख निकल गईयां फरमाया हुसैन का आखिरी सलाम है मेरे इमाम जड़ वेले खैमे चों निकलन लगे अचानक आवाज आई लाजपाला अम्मी दा वास्ता अजे ना जाया जे उड़ के बैठे आओ हजरत उम्मे रुबाब दी आवाज फरमाया रुबाब क्यों बुलानी है अर्ज की दी लाजपाला सकीना चीख मार के बेहोश हो गई चांदी वार बेटी नो होश करा जाओ मेरे इमाम ने बेटी नो सीने न लगाया ओ दियां वाले ओ दुआ करो कोई यतीम बनाया वे मेरे इमाम बेटी नो सीने लगे रो रहे ओ
سی جڑی مدینہ تو کربلا تک ہی نہیں روئی او دے سامنے آواز دے بازو کٹے گئے نہیں روئی آقا سندیاں پسلیاں ٹوٹ گئیاں نہیں روئی اکبر دیاں بوٹیاں ہو گئیاں نہیں روئی اور روئی نہیں کدرے بابا نہ رو پین پر جدوں بابا ٹر پین او دے سارے صبر دے بندن ٹوٹ گئے سکینہ چیخ مار کے بیہوش ہو گئی امام سینے لا کے فرما رہے فرمایا سکینہ نیدیے اٹھ بابا ٹر چلے جان دیوار بابا کہہ لیں ساری زندگی بابا سنایا کہیں گی بیٹی اٹھ جا بابا ٹر چلے میں سمر دی آواز آئی حسین جلدی کر بارے آؤ میرے امام نے سکینہ نو زینب کی گود چرکھے آؤ فرمایا میں ٹر چلے آؤں میری سکینہ کا خیال رکھے آجے سواری سے بیٹھ کے آپ نے انہوں ایڈی ماری سواری ٹر دی نہیں فرمایا ایک بار منو کربلا لے جاؤ میں وعدہ کرنا تینوں کسے دی لاش نہیں چکنی پوے گی سواری مڑ مڑ کے خیمے بل ویکھ دیئے اولاداں والے ہو میرے امام نے مڑ کے بیٹھے آؤ امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا ہے نکے نکے آتے جوڑ کے خیمے دی اوٹ چ کھڑی ہے کہندی اجے نہ جایا جے اجے سکینہ رج کے بیٹھے آئی نہیں میرا ویر اکبر لے کے گیا ہے واپس نہیں آیا میرا چاچا عباس گیا نہیں آیا بابا لے کے نہ جائیں نہ بابا نل بڑیاں گلاں کرنی آوانے میرے امام سواری تو نیچے آ گئے سکینہ نو سینے دے نال لا لے آؤ فرمایا بیٹی سکینہ ندیے چپ کر جائیں جو نہیں خریدا سکینہ بھی نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا پردیساں وچ لیا کے دیا نال بھی انج نہیں خریدا فرمایا سکینہ میں پانی لے کے آنا سکینہ کھٹ کے جپا مار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جائیں میں پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہا جانا فرمایا سکینہ بیٹی گودی سے بہ جاؤ کہنے لگی بابا ابو کنوں کھاں گی کدے نال مدینے جاواں بابا کدے سینے سے سواں فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں کہنے لگی بابا امی نال اصغر سو گائے فرمایا نہیں دھیے مدینے میاں گلانے فرمایا ہن تو قانون بدل گئے نے تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئے گا بچی نے نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا یہ جانا ضروری ہے کہندے دس جاؤ یتیم کنوں آنکھ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے کے سارے پہ آنکھ دینے تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے فرمایا نہیں سکینہ جیدہ باپ مر جائے وہ بچہ یتیم دئی سکینہ گھٹ کے جب مار لے آؤ کہنے لگی بابا یتیم نہ کرے آ جائیں بابا یتیم نکرہ چبے کے روندے یتیم دیوارہ نہ لگ جاندے بابا یتیمہ نو پچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا بابا جنہ دھیاں دے باپ مر جاؤں اتے ویران کھلے ہوں دیاں وانے اتھے جاواں کی ویر بھی ٹر گئے میرے امام سینے لاکھے روئی جا رہے فرمایا زینب خیمے چھپا رہا سکینہ نو خیمے چلے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سید زینب کھٹ کے سینے نلی اتارے آؤ کہنے لگی پھپھی اماں دو گڑیاں بابا بیخ لین دے تینوں ویر نہیں لبناؤ مینوں بابا نہیں لبناؤ سید زینب خیمے والے جا رہی ہوں فرما دیا شالا مرننا کوئی پیر کسے دے نہ ہون نہیں
یار آسمان دیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتے رون لگ پے امام نے آخری باری آسمان بل ویکھیا فرمان لگے جنہ دکھاں وچ دل پر راضی ستھیاں نہ تھی پارے دکھ قبول محمد بخشاؤ راضی رہن پیارے نوجوانوں پھر تیرہ دی بارشیں ہو گئی سارا بدن حسین سخی گاؤں تیران نال کرتا پھر بھی سید ریت تطیب عید نماز کھلوتا میرے امام تھوڑے تو زمین والے آرے اکھاں بچے اچھروے آئے شمر کہنے لگا پترہ والی رویا نہیں اپنی بار کیوں رویا فرمایا ظالموں عباس نے ڈک دیا مینو آواز ماری قاسم نے ڈک دیا مینو آواز ماری اکبر نے ڈک دیا مینو آواز ماری فرمایا میں کنو آواز مارا اس ظالموں خیمے دلے کر دیتے ہیں اچانک ایک سفید رنگ دی چولی ظاہر ہوئی لدے آوازیں آئی آجا بے پردیسی فتراؤں چکلوانا بچن چولی شالا جان دوزخ بچ سامارے جنہ لاش مٹی بچن رولی آمین آمین حسین یاد حسین آمین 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 میری باللہ تیری باللہ تیری باللہ تیری باللہ حسین پندرہ صدیاں دے بعد مسجد قلیم تے سجدہ کرنا سوکھا پر کربلا دی تپدی ریت تے پتر قربان کر کے سجدہ کرنا بڑا ہی اوکھا آخری بلے سجدہ کر کے حسین نے دسیا او میرے نانے دے امتیو میرے نال ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں تے میرے نال ود کے مصروف بھی کوئی نہیں پر جی کربلا دی حسین دی مصروفیت مصیبت سجدہ نہیں نہ چھڑا سا تے تُسی بھی سجدے لی بہانے نہ بنائے کہ مصروف بڑا مصیبت بڑی حسین تو ود کے مصروف بھی کوئی نہیں تے حسین تو ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں پر اس موقع تے سجدہ کر کے سبحان ربی العالی پڑھنا محفل چو سبحان اللہ کہنا کیڑا سوکھا ہے تے نیزے تے چڑھ کے پڑھنا کیڑا اوکھا ہے وہ اوکھا کم حسین کیتا جنہوں کائنات جو کوئی نہ کر سکتا میری ملت دے نوجوانوں امام حسین نے صرف قربانی ہی نہیں دیتی کچھ پیغام بھی دیتے قیامت تک نسل محمدین
سادات نو سیداں نو تے نبی دے نوکراں تے امتیاں نو پیغام دیتا کہ اسماعیل نے بھی ادوں جدو باپ نے حلق تے چھری رکھی سی قرآن کے اندر فلما اسلم وتلہ للجبین آخری ویلے سجدہ کیتا سی انہیں بھی قربانی ویلے سجدہ کیتا حسین نے بھی قربانی ویلے سجدہ کیتا آج انہاں لوگاں دی نشانے جڑے بڑے لوگ نے جڑے قرب خدا والے نے وہ ہر حالت وچ رب نو سجدہ کردے نے خوشیاں چ سجدے سارے کر لیندے نے دکھاں چ سجدے کرنا حسین دے کام ہے عارفاں دے سلطان نے فرمایا چڑھ بے چڑھنا کر روشنائی تیرا ذکر کریں دے گلیاں دے وچ پھرن نمان لالا دے پنجاب شالا مسافر کوئی نہ تھی وے کچھ او دے کولوں جڑا پردیسی بھی پتر بھی قربان ہو گئے دیاں بیٹیاں روندیاں نے آپ بھی جا رہے ہے بھی پردیس تسی پردیس جاؤ وڈیاں نوں کہندے ہو نکیاں دا خیال رکھیا اوتھے وڈے بھی ٹر گئے نکے بھی ٹر گئے پیرے بابو فرما دے نے اے شالا مسافر کوئی نہ تھی ایک اکھ جنا تھی اڑانا باہو اسیاں پہ اڑنا یا اللہ مسافر کوئی نہ تھی وے ککھ جنا تو بارے ہو تاڑی مار اڑانا باہو اسی اپنی اڑنا ہارے ہو کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول کہ چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول